الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل الصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والتقى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي خاتم النبيين وعلى آلك وأصحابك يا مكين قلوب المؤمنين معزز سامعین السلام علیکم۔ حمد و درود تو بعد اس عاجز کی دعا ہے بارگاہ قادر مطلق جل جلالہ دے اندر ناچیز نو ہر شر فتنے تو محفوظ فرماوے۔ بالخصوص نفسانی شیطانی آفات کو نجات بخشے، حق بولنے، حق دے اوتے چلنے اور حق دے اوتے ہی مرنے کی توفیق بخشے۔ وہاڑی شہر برادرم محمد سلیم ٹھیکیدار دی طرفوں سالانہ محفل میلاد النبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم مرکزی مسجد دے اندر منعقد ہوئی۔ اللہ تبارک و تعالی سلیم صاحب دی اس خدمت نو شرف قبول بخشے۔ دنیا انہاں دے خاندان نو ہدایت بخشے، آخرت مغفرت عطا فرماوے۔ بارش شریف ہو گئی۔
بڑی کھلی ہوئی اندر لے جاؤ. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. سامعين، مختصر وقت کے اندر جس موضوع سے جناب نال مخاطب ہونا ہے اس کا عنوان ہے ولادت اور رسالت. چند گلاں میلاد پاک اور رسالت پاک دے حوالے نال تواڈے نال کرنیاں. موضوع دے بیان تو پہلوں دو گلاں تنبیہ کے طور پہ کرنا. ایک گل ادب کے حوالے نال ہے. کیونکہ ادب ساڈے دین کی پہلی پوڑی، پہلی سیڑھی، پہلا زینہ ہے. دین اسلام دا آغاز ادب تو ہوتا ہے اور انتہا عشق تے ہوتی ہے. ادب دی پوڑی تو تلکیا بندہ کدی عشق تک نہیں پہنچ سکتا. اس وقت سرے دس اللہ رسول دے مبارک نام دے ادب دے حوالے نال گل کرن لگا. گل سمجھ آ رہی نا؟ شور دی وجہ نال سمجھ نہیں آ رہی. اس جنریٹر کا بندوبست باہر نہیں سی ہو سکتا کہ پرا نکرے. اچھا پچھلے نہیں گیا کچھ شور ادھروں ہے نا. وہ میں اندازہ لا لیا نا جی گم سن. موضوع ولادت اور رسالت. موضوع تو پہلوں دو تنبیہات نے. ایک گل کرنی ادب کے حوالے نال اور دوسری کرنی ہے بھی جڑا میرے بارے کے عام تاثر کتنے بعض لوگ پھیلا برا بولتا ہے یہ کوئی بولن کا
پہلی ادب کی گل کرانگا کیوں ادب ساڈے دین دی پہلی پوڑی دین ساڈے دا آغاز ادب تو ہے انتہا عشق تے اور جو گلاں کرنی ہیں خوشامد تو پاک بالکل حق سچ تے مبنی نہ جلسے کراون والےاں دی خوشامد کرنی ہے نہ سنن والےاں مقصود صرف اور صرف جنت دا راہ وکھاونا ہے جنت دی بشارت اور خوشخبری دینے نے یہ نہیں آکھنا جلسے چان والے جنتی جے بہشتی جے بخشے جے کیوں اے میری حیثیت تو باہر ہے مسئلہ کسی نے جنتی آکھن والا کام جڑا ہے نا یہ میری حیثیت تو اچا ہے امتی صرف اور صرف جنت دا راہ شریعت دے مطابق دس سکتا ہے رہا مسئلہ جنتی ہون دی خوشخبری دا یہ صرف اللہ دے نبی دے سکتے ہیں ساڈا کام نہیں یہ انہاں دی شان ہے ابو بکر فل جنہ عمر فل جنہ عثمان فل جنہ علی فل جنہ جن خوشامتی مقرر عوام نو آکھدے نے تسا جنتی جے یہ اپنے جہنمی ہون دا بندوبست کرتے ہیں کیوں یہ نبی نہیں انہوں مینو تھانوں اپنے خاتمے دا کوئی پتہ نہیں برا ہوندا ہے کہ چنگا ہوندا ہے مینو اپنے جنتی ہون دی خبر نہیں میں تواڈے بارے کیویں کوڑ ماراں کیوں کوڑ ماراں بھائی میری گل سمجھ رہے ہو نا ادب دی گل اللہ رسول دے مبارک نام دا ادب یہ دے بارے ایک فتوی تفسیر ساوی شریف حاشیہ جلالین جلد نمبر 4 صفحہ نمبر 214 سورت واقعہ فسبح بسم ربک العظیم اپنے عظیم رب کے نام کو پاک رکھو کادے تو ہر بے ادبی تو ہر گستاخی تو ہر بے ادبی والی تھان تو اس مبارک آیت دے تحت امام ساوی مالکی رحمت اللہ علیہ نے لکھا ہے وَلِذَا قَالَ الْفُقَهَاءُ مَنْ وَجَدَ اسْمَ اللَّهِ تَعَالَى مَكْتُوبًا فِي وَرَقَةٍ مَوْضُوعًا فِي قَدْرٍ وَتَرَكَهُ فَقَدْ كَفَرَ فرمایا فقہائے کرام فرماتے ہیں مقررین نہیں فقہائے کرام فرماتے ہیں جس بندے نے اللہ تعالی دے نام مبارک نو ورقے تے لکھیا تھلے ڈگیا پایا ہے گندگی بے ادبی والی تھان تے تارا کہو اور چھڈ دیتا ہے چکیا نہیں فقد کفر کافر ہو گیا کیوں فرماندے نے جی اللہ تعالی دی ذات دا ادب فرض ہے ایویں او دے نام دا ادب بھی فرض ہے جس دل دے اندر تعظیم نام خدا اور تعظیم نام مصطفیٰ نہ ہوئے وہ دل ایمان تو فارغ ہے تو سمجھ لگ رہی نے توجہ نال بولو سبحان اللہ دور دراز تو آئے جے اللہ تبارک و تعالی ساڈا آنا
قبول فرماوے. خالی نہیں جاؤ گے، ہر مسئلہ نواں لے کے جاؤ گے. ہاں انشاءاللہ العزیز تواڈے آون دا مل پی جانا. صرف ہوں توجہ رکھو، تسا میرے والے ویکھو، پیچھا جو مرضی ہو جائے، دنیا اونجی اجڑ جائے، تسا پیچھا نہ ویکھیا جی. سمجھ آ رہی نے نا؟ اللہ تعالی دے نام مبارک نو تھلے ویکھیا اس تے نہیں چایا تو کون ہو جاندا ہے؟ اللہ اکبر و کبیرہ. ہن سجنوں ذرا غور فرمایا جے، نام مبارک نو تھلے ویکھے نہ چاہے تو تے کافر ہے، تے جڑا سٹے اس لیے میں پوچھنا کیڑی تھان تے اللہ تعالی دا نام نہیں رلدا پھردا؟ کون نہیں پیا سٹدا؟ اشتہار ان تے تھلے، اخبار ان تے تھلے، پوڑیاں پکوڑے دیاں تھلے، وہ بھی اخباراں وچ پئیاں جاندیاں جنہاں وچ اللہ رسول دا نام لکھے. کدی 5 روپیاں دی پوڑی دے ویکھی جے؟ 5 روپیاں دی پوڑی بن کے کوئی سودا دیندا پیا ہوئے کدی ویکھیا جے؟ اچھا 5 روپے دی پوڑی نہیں بنی ہوندی تے اللہ رسول دے نام دی پوڑی بھی بنی ہوندی. یہ مطلب ہے ساڈے اندر 5 روپے برابر بھی اللہ رسول دی قدر کو نہیں. تو سمجھ لگی نے؟ نہ 5 روپے برابر بھی قدر نہیں، نام مبارک تھلے رلدا پھردا ہے، چاون نہیں. چانیا تے ہاتھ دی بےزتی ہے. صحیح سانو ویکھن والے کی آکھن گے کہ یار نہ پہ چکتا تھلے 5 روپے ٹٹی دے پے ہون گند دے اتنے تے زبان نال چکنے پین مڑ بھی چک لواں گے. اتے ویکھن والے بھی بےزتی نہیں سمجھنی، انہیں آخنا چلو میرا حصہ بھی نال پا، ایک سگرٹ تو لے لے ایک مینوں دے دے. اشتہارات تے تھلے پر رلدن، کنداں تے لگدے نے تے تھلے ایمان نال کوئی تھان نہیں، نالی نہیں، روڑی نہیں جتھے رب رسول دا نام نہ رلدا پھردا ہو. مقرر نہ نام مراد ایڈے بےمان نے آندے نے ساڈا ایڈا وڈا نام لکھو گے تے آواں گے ورنہ آوندا ہی نہیں. محفل نعت پہ ہوندی ہے کادے واسطے؟ آکھے جی حضور پاک دی بارگاہ وچ نذرانہ پیش کرنا ہے تعظیم دا. محفل نعت دے چھپڑے نے اشتہار وہ تھلے جانے نے. تعظیم دا جلسہ بعد تے توہین رسول پہلو. تو یارو مینو سمجھ نہیں لگتی بئی بے ادب جڑا ہے وہ عاشق کیویں ہوندا ہے؟ ایڈا وڈا گستاخ کہ بزرگ فرماون جو ایمانوں فارغ ہے جڑا تھلے چھڈ دیندا ہے تے جڑا روزانہ سٹدے پے ہاں ساڈے وچ ایمان پیاں دا بھی ادب کردے نے. اساں دے سن دے آئے سمجھ لگی نے؟ توجہ نال بولو سبحان اللہ. شہرت پیچھے اللہ رسول دے نام نو ٹٹیاں چ رولن والا وہ تے مسلمان نہیں رہندا، عاشق کتوں بن کھلونا ہے؟ یہ پہلی گل ادب دی. دوسری آخ یار یہ فتنے بعد شریر لوگ گالاں کਢدا ہے، برا بولدا ہے ممبر تے بیٹھ کے. میں ایک حدیث سنانا، ایک حدیث جواب دے دیں. ہاں اصل گل ہے علم نہیں رہا، غیرت نہیں رہی، دونوں چیزاں مک گئی. جے علم تے غیرت ہوندی نا تے قسم خدا دی کر کے آنا مینو اگلے آندے مینو قوم آندی وہ دب کے رکھ تو ہالے ہاتھ اولا رکھنا ہے، اس کو باہر رکھنا چاہیے.
ایک حدیث پاک مسلم شریف دی، مشکات شریف کتاب الایمان، باب الاعتصام بالکتاب والسنہ، فصل پہلی، راوی حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما من نبی بعثہ اللہ تعالی فی امتہ قبلی الا کان له من امتہ حواریون واصحاب یاخذون بسنتہ ویقتدون بامرہ ثم انها تخلف من بعدهم خلوف یقولون ما لا يفعلون ويفعلون ما لا يؤمرون فمن جاهدهم بيده فهو مؤمن ومن جاهدهم بلسانه فهو مؤمن ومن جاهدهم بقلبه فهو مؤمن وليس وراء ذلك من الإيمان حبة خردل. یہ محبوب خدا دے فرمانے عالی شان دے عربی الفاظ ہیں. اس دا ترجمہ تے بما شرح تفسیر کس امام دی؟ شیخ عبد الحق محدث دہلوی رحمت اللہ علیہ. اشیعۃ اللمعات شرح مشکات فارسی دے اندر میرے ہاتھ چ اس حدیث دی شرح برکت الرسول فی الہند آپ دا لقب ہے اور عام بندہ نہیں، یہ وہ شخصیت ہے جنہوں ایک رات دے اندر مدارج النبوت کتاب لکھ دیا محبوب خدا دی 100 بار زیارت ہوئی. سنیاں دیاں مسجداں دے باہر، بعض مساجد دے باہر تختی لگی ہوندی کہ امام اور خطیب شیخ عبد الحق محدث دہلوی اور امام احمد رضا دے عقیدے دے مطابق ہوئے گا، لکھیا ہوندا ہے. تساں تختی پڑھی ہونی، تو اس امام دی گل ہے. شرح لکھ دے پین، ترجمہ بھی سنانا نال شرح سنانا، ذوق نال بولو سبحان اللہ. نویں گل سنو، نویں گل لے جو کچھ نہ کچھ حاصل ہو جائے. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے تو پہلا جو نبی اللہ تعالی نے بھیجے انہاں دی امت دے کچھ لوگ انہاں دے ہوندے سن خاص مددگار تے سنگی بیلی جڑے اپنے نبی دی سنت دے عمل کردے سن طریقے تے یقتدون بامرہ، اپنے نبی دے حکم تے عمل پیرا ہوندے سن. ثم انها تخلف من بعدهم خلوف، پھر انہاں نبیاں تو بعد وہ جڑے انہاں دے بیلی تیار سن انہاں تو بعد انہاں دے آئے اگوں جانشین. انہاں جانشینہ کی کیتا یقولون ما لا یفعلون، کہندے او سن جو کردے نہیں سن، کہندے او نے جو کردے نہیں. ویفعلون ما لا یؤمرون، کردے او نے جدا حکم نہیں، اپنی من مانی کردے نے. وہ پچھلے نبیاں دے جانشین بنی اسرائیل تے اگے حکومتاں ساریاں جو کچھ بھی. شیخ عبد الحق محدث دہلوی رحمت اللہ علیہ شرح تے ہن ترجمہ حدیث تے سنو. فمن جاہدہم بیدہ فہو مومن، فرمایا جیڑا انہاں نال جہاد کرے گا ہاتھ نال وہ مومن ہے، کامل مومن. شیخ عبد الحق محدث دہلوی یفعلون ما لا یؤمرون، کرتے ہیں وہ جس کا حکم نہیں، اس کے تحت فرماندے نے. چنانچہ صفت علماء سو و امراء سو است، جنے جویں طریقہ ہے بدکار عالماں دا تے بدکار حکمراناں دا کہ کردے ہور آکھنا ہور تے جو کچھ کرنا ہے وہ پھر اللہ رسول دی شریعتاں دے خلاف کرنا ہے. حضور نے فرمایا جیڑا انہاں نال ہاتھ نال جہاد کرے گا وہ مومن ہے. شیخ عبدالحق فرماتے ہیں کسے کے کاردار کنا دے شارا بدست خود و تغیر دہد و در ہم شکند کارخانہ ظلم و فساد شارا، پس وہ مومن کامل است. ہاتھ نال جہاد دا مطلب پہ دستے نے جڑا کہ جنگ کرے سی ہاتھ نال
تبدیل کرے گا درہم برہم کر دے گا انہوں دے ظلم تے فساد دے کارخانے نو، وہ مومن کامل ہے۔ سنو سنو ذرا، ومن جاہدہم بلسانہ فہو مومن، جو ان کے ساتھ زبان کے ساتھ جہاد کرے گا وہ مومن ہے، وہ بھی مومن ہے۔ ایدی شرح لکھ دینے کہ زبان نال جہاد کنے کرے، کسے کے کاردار کند اشارہ بس زبان، منع کند و دشنام کند و بد گوید و نصیحت کند اشارہ بس زبان خود او نیز مومن است کے حصہ از کمال دارد۔ فرمایا جیڑا زبان نال جنگ کرے، جہاد کرے، روکے و دشنام کند اور گالی کڈے و بد گوید برا بولے انہوں و نصیحت کند اشارہ اور نصیحت کرے انہوں زبان دے نال، وہ بھی مومن ہے جنہوں کمال ایمان دا حصہ ملے۔ کو سمجھ لگی نہیں؟ توجہ نال بولو سبحان اللہ۔ سجنا شیخ عبد الحق فرماتے ہیں جیڑا انہاں نال زبان نال جہاد کرے، کنجے کہ انہاں نو گالی کڈے، دشنام کنا دشنام گالی کڈے انہاں نو، جیڑا انہاں نو برا بولے، کنہاں نو؟ دین فروش ملوڈیاں نو، بے ایمان حاکماں نو۔ جیڑا برا بولے گا، بد بولے گا، نصیحت کرے گا، گل دین دی انہاں نو سچ آکھے گا، فرمایا کامل ایمان دا حصہ رکھدا ہے۔ سن سن سنیاں دیاں گلاں، اے سنیاں دے امام نہیں جی، سنی انہوں نہیں آندے جڑا 11ویں دی دیگ تن جاوے، یہ کوئی کمال نہیں دیگ تنن، یہ شیعہ بٹھا دے وہ بھی دیگ غائب کر سکتا ہے، وہابی بھی خالی دیگ کھا سکتا ہے۔ سجنا سنی انہوں آخر نے جن دے کول اللہ دے ولیاں والا عقیدہ تے ادب ہوئے۔ یہ ولی ہے، امام ہے شریعت دا، حدیث دی شرح لکھ دیا فرماندے پے، اور اگے فرماتے ہیں ومن جاہدہم بقلبہ فہو مومن، جڑا دل نال جہاد کرے گا مومن ہے۔ کیویں؟ کسے کے کاردار کند شرع بدل خود و انکار داشتہ باشد بریشاں و محزون و متعلم و متغیر شود دل وے و مشاہدہ افعال و احوال شاں او نیز مومن است۔ دل نال جہاد دا معنی دسیا ہے، جڑا بندہ دل نال انہاں دے کماں دا انکار کرے، انہاں دے بھڑے کم ویکھ کے تے اندروں کڑے، غم کرے، سڑے، درد ہوئے، ہاتھ نال روکن والے یا زبان نال گالی کڈ کے نصیحت کرنے والے یا پھر جناب دل چ غم رکھن والے درد نال کڑنے، کیڑے درجے چا؟ اگے حضور نے فرمایا ہے ولیس ورا ذالک من الایمان حبۃ خردل، اس تو علاوہ فرمایا انہاں تو علاوہ رائی دے دانے برابر بھی ایمان نہیں۔ یہ مطلب ہے کہ برے ملا تے برے پیر تے برے حاکم انہاں دیاں برائیاں نو ویکھ کے تے جیڑا انہاں دے نال خوش ہے، راضی ہے تے نفرت نہیں رکھدا، وہ رائی دانے برابر بھی ایمان نہیں رکھدا۔ اے فرمان رسول مشکات شریف تے مسلم دے اندر۔ ہن سجنوں دسو بھئی انج دی گل جے میں چا کراں پھر تے جرمدار تے اے امام لکھ جان، حدیثاں وچ آ جاوے، میں پڑھ کے سنان نال مجرم بن جانا۔ تو سمجھ لگی نے کوئی نہ، پر گل ساری غیرت دی ہے۔ ہاں گل غیرت
ایمان نال دسو بھائی یزید کو حالے تک پلیت آندے نے جیڑا مقرر سدو بیٹھتے جاندے نے یزید پلیت ہے یزید لانتی ہے یزید پوری تسبیح پھیر چڑھتے ہیں پھیرتے ہیں وہ کلمے پڑھنے والا صحابی دا پتر ہے صاحبزادہ ہے یزید صاحبزادہ ہے صحابی دا پتر ہے صحابی دے گھوڑے دے نک چ جڑی میل اڑ جاوے کروڑاں ولی اس میل دے برابر نہیں ہو سکتے اس ایڈے وڈے صحابی دا پتر ہے انہوں ہر سال نویں تو نویاں لانتاں پاؤندے نے پلیت کمینہ ہے کنجر ہے پٹدے نے ماردے نے پتہ نہیں کی کرتے نے ہے وے بولو تو میں پوچھنا یزید نو حالے تک لانتاں پین تے پلیت آکھیا جاوے تے کیا ہن سارے حسین ہیں دھرتی تے میری گل نہیں سمجھے کیا ہون روئے زمین تے حسین ہیں بھائی سنگیو کوئی یزید کو نہیں وہ کوئی زبان ہے جب منہ انج لگتا ہے تساں انج ڈرے بیٹھے جے جویں ہنے تانوں کو نپ کے لے گیا انج بیچارے گھبرائے بیٹھے جی میں پوچھنا ہوں روئے زمین تے کوئی یزید نہیں جنوں اساں پلیت آکھیے میں اگلے دن تقریر لالے منہ سے کی ایک بابا بیٹھا سی اس آخیا یزید ہی یزید نے ہر پاسے یزید نے جے کلندر اقبال تو پوچھو اقبال فرماندا ہے ساڈا قافلہ حجاز میں ایک حسین بھی نہیں قافلہ حجاز میں ایک حسین بھی نہیں گرچہ ہے تابدار بھی گیسوئے دجیل و فرات توجہ نال بولو سبحان اللہ اقبال فرماندا ہے من تو ایک حسین آخ نہیں نظر آتا اور واقعی ٹھیک ہے یار حسین جے ہوندے تے کربلا نہ لگی ہوندی پر اج کسے پاسے کربلا نہیں لگدی مصطفیٰ دے دین دی خاطر ہاں جے مردے پین تے جماعتاں تنظیماں دے ٹکر پانی دے پیچھے دین دے پیچھے کوئی نہ سجنا جی ایک حسین نظر نہیں آتا اٹ پٹیا تھلے یزید ہی پہ نکلتے ہیں انہوں بھی پلیت جی اصا آخ لوا گے نا تو مقررین دی سنت ادا ضرور ہو جانی ہے جو پرانے یزید نو پلیت آخر نے اصا نویاں نو پلیت آخنے سمجھ آ گئی نا ذرا بولو چل سبحان اللہ ہاں فرق وہ پرانے دے مگر لگے کھڑے نے اصا نویاں دے مگر لگے کھڑے اصانے اتنا مراد بڑھ گیا دوزخ نو جو کرنا سی کر گیا ہوں جڑے نویں بنتے پے انہوں ڈکیے تو سمجھ لگی نے توجہ نال بولو سبحان اللہ یہ ہے جے میرا پہلیاں دو گلاں جڑیاں میں ادب تے اے فتنہ جڑا پایا جاتا ہے سی برا بولتا ہے جی گالی کٹتا ہے جی قوم بھی وہ اعتراض کرتی ہے جی سلام ایک دوجے نال ایک دوجے نال جدو سلام لین تے گال کٹ کے لیندے نے ہاں فلان تھوپ دیا پترا سنا کے تھریا ہے جی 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 ماشاء اللہ ایڈے بادشاہ شرمیلے تے حیا والی قوم ہے جدو سلام لینا فلانا فلانے دیا پترا کتنے سے سنا پھر مینو اعتراض پہ کر دیں الحمدللہ نہ چیز اپنی ذات واسطے کسے نو نہیں بولے گا جی بولنا وا تو رب رسول کی غیرت کھا کے بولنا وا اور یہ بولنا عبادت ہے میں بول دوں ہوں اگلی گل میرے موضوع دی ولادت اور نوی گل ہے نواں موضوع سنو گے انشاءاللہ العزیز نوی روشنی حاصل ہو گئی اس موضوع دے اندر پتہ لگ جائے گا بھائی میلاد کیندا ہوندا ہے کس بندے دا میلاد ہوندا ہے کرتے تے سارے نا لیکن میلاد کیندا آکھاں گے
یہ رب رسول دی بارگاہ چ واقعی ملاد ہے. نمبر 1. نمبر 2 کرسمس تے ملاد انہاں دونوں دا فرق دسنا ہے. کیوں جو اج کل عام پروفیسر طبقہ یہ تاثر پھیلا رہا ہے کہ کرسمس تے ملاد ایک کوئی شاید وہ حضرت عیسیٰ دی خوشی ہے, نبی پاک دی خوشی. بالخصوص لاہور دا ایک ٹاؤن شپ دا پروفیسر ہے طاہر القادری جن جان دو تو اس آخیا کرسمس تے ملاد ایک کوئی شاید ہے. میں دساں گا فرق کرسمس کی ہے تے ملاد کی. سمجھ آ رہی نے ہوں سمجھا سجنا. ولادت کی ہے مستفا کریم دی دھرتی دے اتے, مستفا کریم دا ظہور, پیدائش مبارک. پھر پیدائش کے وقت جو کچھ معجزات شانہ رب کریم نے آپ دے آمد دے وقت ظاہر فرمائیاں, او شانہ تے معجزات دا بیان جشن ملاد ہے اور مصطفیٰ دا ظہور ملاد ہے. سمجھ لگی نا؟ توجہ نال بولو سبحان اللہ. ملاد حضور دا دھرتی تے تشریف لے آونا, جشن ملاد اوہی واقعات حالات معجزات انہاں دا بیان کیویں کہ محبوب خدا آئے دھرتی دے اوتے آئے. اس وقت رب العالمین نے زمین آسمان کائنات دی فضا ہی بدل دیتی. ان فضا پہ بدل دیے نہ بولن والے جانور خوشیاں کر کے بولتے پھرتے ہیں, مبارک ایک دوسرے نو دیندے پے. ہاں جنگل والے سمندر والے دریاواں والے خشکو تری دے جانور پہ بول دین, آسمان دے تارے زمین دے نیڑے پہ آؤندے, قبراں دے وچوں کئی بیبیاں محبوب خدا سرکار دی آمد دی خبر سن کے استقبال واسطے حاضر پہ آؤندیاں, کئی بابے اللہ دے نبی پہ آؤندے نے. یہ سب جشن ملاد ہے جڑا اس وقت روئے زمین دے اوتے مولا کائنات نہ بولن والے جانور خوشیاں کر کے بولتے پھرتے ہیں, مبارک ایک دوسرے نو دیندے پے. ہاں جنگل والے سمندر والے دریاواں والے خشکو تری دے جانور پہ بول دین, آسمان دے تارے زمین دے نیڑے پہ آؤندے, قبراں دے وچوں کئی بیبیاں محبوب خدا سرکار دی آمد دی خبر سن کے استقبال واسطے حاضر پہ آؤندیاں, کئی بابے اللہ دے نبی پہ آؤندے نے. یہ سب جشن ملاد جڑا اس وقت روئے زمین دے اوتے مولا کائنات نے قائم فرمایا. سمجھا نے گل نو ذرا؟ یہ سارا کچھ جے اس نال اضافہ ہو جاوے کھانیاں دا, کوئی کھان پین دی شے دا, کوئی باقی اہتمام جھنڈیاں سپیکراں دے, تے پھر اے جشن بعد والے متاخرین لوگاں دا ہے. پہلا جشن وہ معجزے صرف بیان کرنے شانہ ایک دوجے نو سناونیاں, وہ جشن حضرت بلال دا. بعد والے مسلماناں نے اے اضافے کیتے نے, جڑا اصل ملاد ہے وہ مصطفیٰ دے صحابہ کیتا ہے. توجہ نال بولو سبحان اللہ. سنگیا رب وحدہ لا شریک مولا جل مجدہ الکریم دے پاک نبی دے صحابہ بیٹھ کے محفل کسے لے بہ جانے, کٹھیاں جے ہو جانے تے کسے نہ کسے یار نو آکھنا یارا نبی پاک سرکار دے کوئی گلاں تے سنا. وہ جڑیاں گلاں ایک دوسرے کو سنتے سنا سن وہ بن جاندی سی محفل ملاد. باقی اہتمام جڑے بعد کھانیاں دے جو کچھ ہوندے نے یہ بعد کئی سالاں بعد پیدا ہوئے نے.
یہ متاخرین دا کم ہے، وہ میرے پاک نبی دے یاراں دا کم ہے۔ جشن میلاد توجہ فرما، ہن ولادت پاک نبی دی ہوئی جن نے انساناں تو علاوہ جن بھی ہے سن، جنہ تو علاوہ جنی مخلوق خدا دی سی اور ساری دی ساری محبوب خدا دی آمد دی خوشی پہ کرتے سن، اللہ دا محبوب سمجھ کے، رب دا رسول سمجھ کے، خالی مکے وچ پیدا ہونے والا بچہ سمجھ کے نہیں، محمد بن عبداللہ سمجھ کے نہیں، خالی عربی سمجھ کے نہیں، جن بھی جانور جنی مخلوق خوشی پہ کر دی سی اور ساری دی ساری اللہ دا رسول سمجھ کے، اللہ دا محبوب سمجھ کے خوش ہو رہے سن، خوشیاں پہ کرتے سن۔ اس وقت انساناں دے وچوں بھی کئی خوش ہوئے سن، کئیاں نوں خوشی ہوئی سی، کافر بھی خوش ہوئے سن۔ توجہ، ابو لہب ورگا کافر وہ بھی خوش ہوئے، انہوں جدوں خبر ہوئی ہے محمد پاک سرکار حبیب خدا صلی اللہ تعالی علیہ وسلم دے ولادت با سعادت دی پیدائش دی خبر ابو لہب نو ہوئی ہے، پتہ لگا میرے برا دے گھر پتر جمیا ہوئے، وہ بھی خوش ہوئے، خوشی انہیں ضرور کیتی ہے لیکن اللہ دا محبوب سمجھ کے نہیں، اللہ دا رسول سمجھ کے نہیں، اپنی برادری دا بچہ سمجھ کے، اپنے برا دا پتر سمجھ کے ولادت دے خوش ہوئے۔ خوشی کس رنگ ظاہر کیتی انہیں بخاری شریف دے اندر روایت عام سن دے جے، حضرت عباس امام سہیلی سرکار دے حوالے نال فتح الباری شرح بخاری دے اندر لکھیا ہوئے کہ حضرت عباس نے ابو لہب نو مرن تو بعد خواب ویکھیا، پوچھا سناؤ تیرا حال بڑا بھیڑا ہے، کی بنیا تیرے نال؟ ابو لہب کہنے لگا میں مرن تو بعد کدی خیر نہیں ویکھی، کدی سکھ نہیں جے ویکھیا، بس اینی گل ہے۔ انگلی دے وچوں اشارہ کر کے کہنے لگا انگلی دے وچوں مینو کچھ پلایا جاندے، پینا وا تے جھٹ پیر والے دن سکون مل جاندے۔ توجہ فرمائی، ہن سجنا انہیں کی کیتا سی اس انگلی دے نال؟ بخاری دی روایت میں سویبا نو آکھے آزاد کیتا۔ سویبا کون سن؟ محبوب خدا دی دودھ پلاون والی ماں سی، ابو لہب دی پہلو لونڈی سی، بعد لونڈی نہیں آخنا، رب دے پاک محبوب نو دودھ پیا تو پھر ایمان والیاں بھی ہو گئی سن، کیونکہ محبوب خدا نو جنہ بیبیاں دودھ پیا ہوئے دودھ پین دی برکت نال ساریاں صاحب ایمان بن گئی۔ ذرا بولو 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 سبحان اللہ۔ اس ابو لہب نو خبر ہوئی، ابو لہب نو پتہ لگا میرے برا دے گھر پتر جمیا میں، انہیں انگلی دے اشارے دے نال سویبا پاک نو آزاد کیتا، خوشی کر دیا۔ اس آخیا جاؤ تو آزاد ہے، اس آزادی اس خوشی دا صلہ انہوں کی ملتا ہے؟ جنت نہیں، بخشش نہیں، معافی نہیں، لعنت تو بچیا نہیں، صرف اور صرف پیر والے دن انگلی دے وچوں کچھ رسدا چوسدا تے سکون لے لیندا، جھٹ دا جھٹ باقی جہنم وچ بھڑے حال پہ سڑدا۔ سجنا ہن توجہ فرمائی، ابو لہب جیسا کافر وہ بھی خوشی پہ کردا، پاک نبی سرور نبی سمجھ کے نہیں، رسول سمجھ کے نہیں، خالی برا دا پتر سمجھ کے، مکے دا اقبال سمجھ کے، برادری دا بچہ سمجھ کے اس خوشی کیتی ہے، مگر اس خوشی نے انہوں بخشوایا نہیں، جنت نہیں پہنچایا، خالی عذاب تھوڑا جا ہلکا ہوئے، وہ بھی پیر والے دن
انگلی دے وچوں کچھ ملدا ہے انہاں ایک سکھ لے لیندا ہے باقی جہنم وچ پسڑدا ہے سنگیا ہن میلاد محبوب سرکار دا محبوب پاک سرکار دا میلاد مبارک اس نبی سمجھ کے نہیں منایا رسول سمجھ کے نہیں منایا وہ صرف نہیں سمجھے اے میرے برا دا پتر ہے رسالت تے نہیں ولادت پیدائش تے خوش ہوئے ہوں اس خوشی دے نال خالی پانی انگلی دے وچوں مل جاندہ وے لیکن جنتی نہیں بن سکیا کیوں نہیں بن سکیا میلاد پیدائش تے خوش ہوئے پر نبی دی رسالت دی جب خبر سنی سو اس رسالت تے لعنتی خوش نہیں ہویا رسالت نال سڑ گیا ہے رسالت شریعت سی میرے پاک نبی صلی اللہ تعالی علیہ وسلم جب اعلان رسالت کا فرمایا قرآن آیا انذر عشیرتک الاقربین سمجھ لگی نہیں توجہ ولادت تے خوش کیا ہوتا ہے رسالت دی خبر سنی سو تے سڑدا پیا کیویں قرآن اتر دے انذر عشیرتک الاقربین محبوب قریبی رشتہ داراں نوں ڈراؤ کی کرو ڈراؤ محبوب خدا نے ہاشمیاں قریشیاں سدیا وچ ابو لہب بھی آپ نے فرمایا ہاشمیوں دسو مینو سچا من دے جے کہ نہیں انہاں آخیا جی فرمایا اگر میں تمہیں خبر دیواں ایس پہاڑ دے پچھوں تھوڑے تے بڑی فوج لشکر حملہ کرن والا ہے میری گل منو گے کہ نہیں انہاں آخیا جی تساں سچ ہی بول دے آپ نے فرمایا مڑ میں خبر دینا وا رب دا عذاب جے دوزخ جے او دے تو بچ جاؤ میرے تے ایمان لے آو عذاب تو بچ جنت ٹر جاؤ گے جڑا میلاد دے اوتے خوشی منا کے انگلی دے اشارے نال ایک بی بی پاک نو آزاد کر کے خوشی پیا کردا سی اس لانتی جدو خبر سنی اٹھ کھلوتا آندا تیرے ہاتھ ٹوٹ پین نعوذ باللہ محمد سانو اسے واسطے بلایا توجہ اسے واسطے بلایا اسے واسطے کٹھا کیتا رب وحدہ لا شریک مولا نو غیرت آئی قرآن دی سورت اتری تبت یدا ابی لہب وتب ما اغنى عنہ مالہ وما کسب ہاتھ ٹوٹ پین ابو لہب دے ہلاک ہوئے یہ سورت اس لیے اتری ہوں توجہ رکھیا جی ذرا میلاد تے ہویا خوش رسالت دا ہویا دشمن تے سڑ گیا شریعت نبی دی گل سنی تے مر گیا تے قبلہ ابو لہب نو اس خوشی نے جنت پہنچایا فرمائی نے ابو لہب جنتی ہے بولو بولو نہیں میلاد اس کیتا ہے کہ نہیں لیکن یہ میلاد اس نبی سرور دا نہیں کیتا رسول کریم دا نہیں کیتا یہ اس اپنے برا دا پتر سمجھ کے رسالت دا منکر بنیا ولادت تے خوشی پئی ہوندی رسالت دا دشمن بنیا ولادت دے خیر خواہ بنیا کھڑے ہن توجہ فرما سنگیا ایتھے ہی آ گیا کرسمس تے نال فرق آ گیا میلاد دا ایک ہوندی ہے سالگرہ ایک ہوندی ہے کرسمس ایک ہوندا ہے میلاد میلاد وہ ہے جڑا نبی نو رسول نبی سمجھ کے رسالت نو من کے مصطفیٰ دی شریعت نو دلوں تسلیم کر کے
تو پھر خوشی کیتی جاوے وہ ہوندا ہی میلاد جے خالی پیدائش تے خوشی دا اظہار ہوئے تے باہر رنگ اپنایا جاوے تے ادھروں رسالت دی دشمنی کیتی جاوے شریعت نال ویر رکھیا جاوے نبی سرکار دے دین دی مخالفت کیتی جاوے تو پھر او سمجھی میلاد نہیں سالگرہ تے کرسمس پہ منیندی ہوئی کرسمس عیسائی کردے نے توجہ نہیں فرمائی مرو کردے نے عیسائی کہ نہیں کردے اس سے چوکی کردے نے کیک کٹتے ہیں بڑے وڈے وڈے کیک ہاں جی بڑیاں خوشیاں تے بڑا سودا ونڈیدا ہے لیکن حضرت عیسیٰ علیہ السلام دی رسالت دے مخالف نے مخالف نہیں یار میں لگتا ہے تمہیں آواز نہیں سمجھ آتی مرنا کی جے کوئی آواز سمجھ نہیں آتی میری مسئلے کوئی سپیکر کا شور رہتا کی چکر کی تو سمجھ آ رہی نہیں اچھا اچھا موضوع نواں ہے تا سمجھ نہیں پی اچھا میں موضوع نویں نو پرانا کر لینا یہ سمجھاوا ان شاء اللہ سمجھا لے سا تو ہوش نال بیٹھو تھوڑے ہاں ہوں سن سجنا عیسائی بھی پیدائش دی خوشی منا نے حضرت عیسیٰ علیہ السلام کی لیکن رسالت دے دشمن نے مخالف نے حضرت عیسیٰ دی رسالت دے کیوں حضرت عیسیٰ علیہ السلام دی رسالت تے آکھ دیئے نبی آخر الزمان سچے رسول نے حضرت عیسیٰ جھولے دے اندر نے اپنے جھولے آپ فرما نے آتانی الکتاب وجعلنی نبیا اللہ تعالی مینوں کتاب دتی مینوں نبی بنایا مبشرا برسول یاتی من بعد اسمہ احمد میں بشارت دین آیا وا منادی بن کے آیا وا اس رسول دا جنہ دا نام احمد ہے ہن سجنا عیسائی حضرت عیسیٰ علیہ السلام دی رسالت دے خلاف رسالت دے دشمن رسالت دے مخالف جو او تے رسول خبر دین ساڈے نبی سونے دی تے اے ظالم رسول پاک نو ساڈے نبی نو رسول نہ منن نہ من کے پھر کیک کٹن حضرت عیسیٰ علیہ السلام واسطے خوشیاں کرن چھٹیاں مناون حضرت عیسیٰ فرماون اللہ خدا ہے میں او دا بندہ ہوں ایک عیسائی آکھن او خدا او باپ ہے عیسیٰ نعوذ باللہ من ذالک پتر ہے حضرت مریم ماں ہے حضرت مریم ماں ہے حضرت عیسیٰ دی تے گھر والی ہے اللہ سونے دی نعوذ باللہ من ذالک انج دیاں بکواساں رسالت عیسیٰ دے مخالف رسالت حضرت عیسیٰ دے دشمن بنے لاکھ خوشیاں منائیاں رسالت حضرت عیسیٰ نو جدو بے ایماناں نے پیراں وچ رولیا وے کبھی جنت نہیں جا سکدے جنت دی ہوا بھی عیسائی نہیں پا سکدے وہ کرسمس ہی سال گرائی کیونکہ رسالت دی دشمنی تے ولادت عیسیٰ دے خوشی پہ کر دینے کیک پہ کٹ دینے پر سجنا جڑا پاک نبی سرور دی رسالت دی دشمنی کرے گا شریعت دی دشمنی کرے گا پاک نبی دے دین قرآن دی مخالفت کرے گا پھر حضور پاک سرکار دے جناب میلاد دی تاریخ نو دے گا پکاوے دے خوشیاں دا اظہار کرے جے رسالت دا مخالف ہے سمجھ لے اے میلاد نہیں پیا کردا اے کرسمس پیا کردا چوڑیاں والی اے سال گرہ پیا کردا سال گرہ ہو رہی کرسمس ہو رہی جنت اس واسطے امید رکھ سکنے جنہیں پاک نبی دی رسالت نو بھی سنیا تے ٹر گیا جنہیں پاک نبی دی ولادت نو بھی سنیا تے ٹر گیا وے توجہ نال بولو سبحان اللہ اور سجنا میں جڑی گل کرنا پیا نا
یہ انہاں ملوڈیاں دا تے نات خونا دا رگڑا پیا پٹنا تے اس قوم دا جڑے آندے نے لو سہی جنے بھی میلاد کرایا بھاویں جویں دا یہ جنت میں گیا اگلے دن تے ضلع گجرات دے اندر اوتھے ایک ملا کیتی تقریر اور آخیا اوے رب نہ نماز پوچھنی ہے نہ روزہ پوچھنا ہے نہ اس حج پوچھنا ہے کوئی شہ نہیں پوچھنی اس میلاد پوچھنا وہ کار خدا دا پوی وہ تیری مونج کٹی آج ایمان نال دسو یہ حال نہیں بنیا پھر قوم سمجھ دیے باقی سارا دین جو مرضی کر لو ایک ملاد نہ چھڈو نات خونا بھی آخیا ہوا ملاد نہ چھڈیا جے کیوں آدھے ملاد نہ چھڈیا جے باقی جیڑی شے مرضی کر لو ایک ملاد ہوں میں آخیا ہوئے جڑا ملا آ گیا نا میاں کوئی شے رب نہیں پوچھنی انہوں پتا ہے جی نماز دی گل کرانگا پیسے ادو بھی نہیں لبنے جی حج دی کرا تو مینو تو نہیں لبنے وہ تو اگاں لگ جانے جی روزے دی کرا تا بھی مینو نہیں لبنے تو ملاد جدو آکھاں گا بھئی یہ رب پوچھنا ہے تے ہر ایک کرے گا تے میری ہر گھر چ روزانہ تقریر تے روپیہ 100 بھی آوے تے دیہڑی کھری یہ صرف کمینہ دیہڑی کھری کرنا چاہتا ہے ورنہ اس بے ایمان نو پوچھ جو مصطفیٰ کریم فرمایا ہے رب سونے نے عملاں وچوں قیامت والے دن پہلا عمل نماز دا پوچھنا ہے کی دا پوچھنا ہے وہ کی پہنتا ہے یہ پوچھنا ہے بھئی یہ کیتا سی کہ نہیں واہ واہ سجنا صدقے جاواں واہ واہ نا مراد نہ لانتیاں نواں دین بنا کے ملیا اللہ دے محبوب جڑا دین ہن سن سجنا ہر ملاد جنت میں لے جاوے گا ایک ملاد ابو لہبی ایک ملاد بلالی لا یاتین علی امتی کما اتوا علی بنی اسرائیل حلوا النحل بالنحل حلوا النحل بالنحل حتی ان کان منهم من اتى امه علانیۃ پاک نبی سرور نے فرمایا سنا چھوڑا بخاری مسلم دی حدیث پہ سنا فرمایا آقا نامدار نے جو کچھ بنی اسرائیل تے حالات آئے وہ میری امت دے بھی آن گے تے آنے کیویں نے سونے مثال دیتی جی میں پولا پولے دے برابر ہوندا ہے انج برابر حال بنن گے سرکار نے اگے فرمایا اگر بنی اسرائیل چوں کوئی اپنی ماں نال بدکاری کیتی ہوے گی میری امت دے اندر بھی کئی انج دے ہون گے جڑے انہاں دے پیچھے ایویں چلن گے ایہو ہی کام کرن گے توجہ فرما سجنا ہو میرے پاک نبی سونے نے ایک خبر دیتی ہے حکم نہیں دتا حکم ہوندا ہے عمل دی خاطر خبر ہوندی ہے خبردار کرن دی خاطر سونے خبر دیتی کہ انج حالات بنن گے جویں بنی اسرائیل دے بنے سن میری امت تے اوویں بنن گے تے بنن گے پورے پولا جویں پولے دے برابر ہوندا انج ہوے گا جویں او کرن گے ایو حال حدیث بخاری مسلم دی نہ ہوئے مذہبان کٹانا ہن توجہ میں حدیث پڑھی جدوں تے میں تاریخ پٹی میں کیا پیچھا ویکھاں مسلماناں نو کیا انہاں وچ حالات بنے سن برابر چلن والے پھر ویکھیا نہیں وہ گناہگار ضرور سن لیکن کافراں دے مخالف ہی رہندے سن توجہ نہیں فرمائی گناہگار ضرور سن پر کافراں دے مخالف رہندے سن پھر میں سوچیا بھئی یہ برابری کیویں ہونی ہے ہن ہو گئی ہے یا نہیں پھر سوچیا یار سوچاں تے ویکھاں تے پتہ لگا او بھئی واقعی ہن تے پولا پولے دے برابر ہویا کھڑا ہے تساں بولیا جی تے کوئی کمی چھڈی کھڑے ہیں کپڑے شکلاں بان کھلون بولی ہر شے انہاں والی کٹاں وی انہاں والیاں کٹاں سر دیاں بالاں والیاں سارا کھاتا انہاں دا تو سوچیا ہی
جو نبی فرمایا برابر چلن گے تے چلنا کیڑی شے نال اساں برابر ہو گئے؟ ساڈے پچھلے تے برابر نہ چلے، اساں کیوں برابر انہیں ہو گئے؟ پھر میں سوچیا کہ قبلہ جدو تعلیم انہاں دی آئی تے تہذیب طریقہ آپ انہاں دا آ گیا، پچھلے تعلیم نہیں سی لئی تو برابر نہیں سن چلے، جی آج تعلیم لئیے برابر بھی تر پے نے۔ ہوں توجہ فرما سجنا، حدیث کی روشنی اچ گل کرن لگا، میرے پاک نبی نے فرمایا جی بنی اسرائیل دے حالات آئے وہی یہاں تے آن گے۔ بنی کی مطلب اور بنی اسرائیل کرسمس کرتے ہیں اپنے رسول دی رسالت دے مخالف نے، مخالف ہو کے پھر کوئی کیک پہ کٹ دئی، کوئی چھٹیاں پہ منا دئی، کوئی کچھ پہ کر دئی۔ سجنا میرے پاک نبی دے فرمان تو پتہ لگتا ہے امت رسول دے اندر بھی نبی پاک دے میلاد نو کئی کرسمس بناون والے آون گے جڑے اوے برابر چلن گے، کیویں ادھر رسالت دے مخالف بنن گے، شریعت نبی دے دشمن بنن گے، ادھر میلاد دے جناب خوشی دا اظہار کرن گے، خوشی دا اظہار کرن گے، کوئی کیک پہ کٹدا ہونا، کوئی چھٹی منائی کھلا ہونا، کوئی کچھ پہ کردا ہونا۔ میرے پاک نبی سرکار نے فرمایا ان برابر چلن گے۔ سجنا ہن معلوم ہو جڑا بنی اسرائیل نو پاک نبی دی رسالت دا مخالف بن کے میلاد کرے گا اے کبھی جنت نہیں جا سکتا، بھاوے اس دن سال تو بعد قبر چنو کوئی پانی لب جاوے۔ توجہ نہیں فرمائی نے؟ ہاں جی میں ابو لہب نو پانی دا قطرہ انگلی چو لب پیندا ہے، جیڑا مصطفیٰ دی رسالت شریعت دا دشمن ہو سی نا، اینو ہو سکتا ہے وہ جڑی ظاہری خوشی پہ کردا سال تو بعد قبر چ دیگ لب جاوے۔ وہ سمجھ لگی نے کوئی یا کوئی پانی دا قطرہ لب جاوے۔ رہا مسئلہ جنت والا بخشش والا، سجنا یہ انہوں ہی ملنا ہے جنہ مصطفیٰ دی ولادت تو بھی خوش ہونا ہے تو رسالت تو بھی خوش ہونا ہے۔ سجنا سونا ولادت نال سڑن والا وہابی ہے۔ وہابی کی کرتے ہیں وہ ولادت دے نال، تا کر کے کدی ولادت والے دنوں موجزے نہیں سنان گے، وہ گلاں نہیں سنان گے، وہ خوشی والے پاسے نہیں آن گے۔ ولادت دے اوتے سڑنا وہابی دا کام ہے، رسالت تے سڑنا مرتد دا کام ہے، تو ولادت تے بھی ٹھرنا تو رسالت تے بھی ٹھرنا یہ سنی مسلمان دا سمجھ لگی نے کوئی جی؟ ہاں اچھا سنی ہو وہابی ہوے جڑا ولادت دے سڑے تے جڑا رسالت دے سڑے وہ ہوندا مرتد تھڈو، رسالت نال جو دشمنی ہو تے سنی ہوے جڑا ولادت تے بھی ٹھرے تے رسالت تے بھی ٹھرے۔ وہ نہیں لگی سمجھ؟ ذرا بولو چل سبحان اللہ۔ ہاں قبلہ جنوں سلطان فرماندا چے چڑھوے چنا تو کر روشنائی تیرا ذکر کریں دے تارے گلیاں دے وچی او پھرن نمانے اتے لالا دے بن جارے کھ جنا تھی بارے تاڑی مارے اڈائے نہیں باہو اسا آپ ہی اڈنے ہارے
توجہ نال بول سبحان اللہ. اور سجنا ہر میلاد جنت لے جان والا نہیں، ہر کسے دا میلاد جنت لے جان والا نہیں. ابو لہب تے جنت حرام ہوئی کھڑی، رب ایڈی بد دعا دے تبت یدا ابی لہب. ان قرآن او دی بربادی دے ہلاکت دا بیان فرماوے. اور راز نقطہ ہے وہ خوش ہوئے، ضرور خوش ہوئے، مگر محمد پاک دی ذات نال صفتاں نہیں سمنیاں، شاناں نہیں سمنیاں، رسالت نہیں سمنی، قرآن نہیں سمنیا. جے قرآن بھی من لینا، مصطفیٰ دا پیغام بھی من لینا، شریعت بھی من لینا، حضور سرکار دے دین نو حق من لینا، پھر خالی انگلی وچوں پانی نہیں جنت دی سرداری پاؤندا. ہوں سرداری دوزخ دی، جنت دی سرداری نہیں. کیوں؟ جو پیدائش دے خوش پیا ہوندا ہے رسول سمجھ کے نہیں، رسالت تے نہیں. ہاں ہوں توجہ، تے رسالت سمجھو، رسالت جڑی ہے نا، رسالت اینو منن واسطے ضروری ہے جو رسول دے ہر حکم نو بندہ دل و جان نال منے. کیوں؟ جو رسال ایمان جڑا نا، ایمان جنہوں منن آکھدے نے کہ بلا دے وچ ونڈ نہیں ہو سکتی، تقسیم نہیں ہو سکتی. اے نہیں ہو سکتا کوئی بندہ آکھے میں رسول دے 99 حکم مان لینا، ایک نہیں مننا تے مومن ہاں، 10 نہیں مندا تے مومن ہاں، کہ 2-4 غلط آکھاں تے میں مومن ہاں. ایک نو غلط آکھے گا کافر مرتد دائرہ اسلام تو خارج مسلمان نہیں ہو سکتا. میں مثال دے کے مسئلہ سمجھانا، مثال دے سمجھا. کوئی بندہ آکھے میں اپنے پیو دے تنی تو لے کے تھلے تک دے حصے نو نہیں منتا، تو اتنے دے حصے نو مننا، اس پیو نو منیا. کوئی آکھے میں اپنے پیو نو تھلے لتاں لو تو مٹھیاں بھرنا، اتوں لتر پھیرنا. ایمان نال دسو اس پیو دی عزت کیتی؟ کیوں؟ جی میں پیو دی انج دی تقسیم کر کے تے پیو نو اے مننا قرار نہیں دتا جا سکتا نا. اسی طرح جدو ایمان دی گل آنی ہے نا، اتے ماسا بھی ہے اینا سارا بھی حکم رسول ہوئے گا نا. مصطفیٰ دی شریعت دا ایک مستحب جڑا او دا بھی انکار کرے گا بھی کافر مرتد ہے. انہیں رسول پورے رسول نہیں منیا، انہیں رسول دی ساری رسالت دا انکار کیتا ہے. رسالت نو منن والا وہی ہوے گا جڑا الف تو لا تے یہ تے ہر حکم نو دل و جان نال منے. تو سمجھ لگی نا؟ توجہ نال بولو سبحان اللہ. سجنا یہ گلا سن، تو پتہ نہیں کی سنتا رہا. باقی گل یہ بھائی میں جڑا اندازہ لائی پھرنا نا، سنن والے ہیں سناون والے کون. میں گیا سکھر سندھ تقریر تے، اتے ایک نوجوان مینو آخیا جی ایک مقرر اتنے آیا، ایسا انہوں آخیا ہوئے تو برائیاں دے خلاف بول یار، اینا کچھ جو پہ ہوتی کچھ بولو تو صحیح. تو وہ اگوں آ کے مینو آتا تیرا کی خیال ہے، مینو کوئی نہ سنے. ایڈے لانتی بے ایمان، یہ مقرر کی نے شیطان دیاں کھریاں نے. ایمان نال ہاں، مقرر تے قصہ خاں ہو رہے، مبلغ تے واعظ ہو رہے. مبلغ وہ ہوتا ہے جو مصطفیٰ کی شریعت کے پیغام پہنچائے، واعظ وہ ہوتا ہے جو دوزخ تو ڈراوے، جنت دے جان دے ول دسے. ہاں، مصطفیٰ دی امر بالمعروف تے نہی عن المنکر دا فریضہ ادا کرے. اے ہے واعظ کہ بلا مقرر قرآن وچ کسے تھان تے کوئی نہیں آیا، جتھے بھی آیا نا یا واعظ دا آیا یا تبلیغ دا آیا. تو سمجھ لگی نا کوئی نہ. ہاں، یہ مکے شیطان دیاں کھریاں تے جڑے نات خون نے بھی شیطان دیاں کھریاں نے. ایمان نال نات خون جڑے لگے پھر ایک شفقت رسول ہے ادھر دا دنیا پور دا
وہ میں اگلے دن ایک نعت سنی، باقیاں چالاں والیا ہولی قدم ٹکایا کر، گود میری وچ کھیڈ لیا کر، بار نہ کھیڈن جایا کر۔ یہ آخیا اما حلیمہ پہ آخری۔ میں جدو سنیا میں دماغ میرا ہل گیا، میں بے ایمان کی آخی جانا، نبی پاک دے بارے حضور کھیڈتے سن۔ توجہ نہیں فرمائی، مرو ستے پاؤ جاگو۔ میں کیا جہلا حبیب خدا سید الانبیاء جاہلا ہر نبی کھیڈن تو پاک ہوندا ہے، تو پھر سید الانبیاء ہوئے تو کھیڈے؟ کھیڈ ہوندی ہے بے مقصد فضول، تو نبی کوئی بے مقصد فضول کم نہیں کر سکتا۔ وہ توجہ نہیں فرمائی مرو، تساں نرے سن کے تے سبحان اللہ آکھن جوگے جے، اگاں تساں کوئی ارک کڈنا نہیں ہوندا، کوئی انت لانا ہی نہیں ہوندا بھی آکھی کی جاندے۔ میرے پاک نبی سرور نے فرمایا کلو لہو المسلم حرام، مسلمان دا ہر کھیڈ حرام ہے سوائے 3 کھیڈاں دے۔ 3 کھیڈ، ایک گھوڑ دوڑ، اندے وچ بھی جنگ دی تربیت، تیر اندازی اس وچ جنگ دی تربیت، تیسرا گھر چ بال بچیاں نال کھیڈ بانا، کیوں؟ تاکہ محبت ودے تو نسل پیدا ہوئے، نسل پیدا ہوئے تو مصطفیٰ قیامت نو فخر کرن جو میری امت زیادہ ہے باقی نہیں۔ تو سمجھ لگی نے کوئی نہ؟ جڑا آقا فرماوے ہر کھیڈ حرام ہے، وہ بال وہ کھیڈ دے سن، مراد ایڈا وڈا ظلم کیتی حضور۔ مجمع الزوائد حدیث کی کتاب ہے، اسے لکھے آقا نامدار نے فرمایا لست من دد ولد دد منی۔ آقا نے فرمایا نہ کھیڈ تماشے دا میرے نال تعلق ہے، نہ میرا کھیڈ تماشے نال تعلق ہے۔ سبحان اللہ۔ تو ایمان نال اے ناتا ایمان ساڑا نال قوم تے آندی ہے نا محفل نعت کر کے جنت لے رہے ہیں، یہ نعتیں مقرر تقریر ایمان سوز میں، ایمان افروز گلاں سن جو میرے آقا نامدار دی شریعت مطہرہ رسالت دے ہر حکم نو منے گا پھر مومن بنے گا۔ جن ایک دی بے عزتی چا کیتی، ایک حکم دی توہین چا کیتی، مذاق چا اڑایا، ہولا چا سمجھیا، انکار چا کیتا، چلن دے قابل نہ سمجھیا، وہ سمجھ سارے رسالت دا منکر ہے۔ تو جڑا پاک نبی دی رسالت دا منکر ہوے گا سجنا او دا میلاد کرسمس بن جانی، سالگرہ بن جانی ہے۔ بے وزنے بڑے پھرنے اساں منا دا کھاتا نہیں لکھتے، وہ فرماندے نے مرے اتنے تولے ماشے تلیندے نہیں۔ بے وزنا دین اج دے کرایہ دے ملاں دا ہے، ہاں تے جڑا وہ حساب کرن والا دین ہے یہ ساڈے محمد عربی سونے دا ہے۔ میں قسمیہ پیانا سجنوں گل کرن لگا، گناہگار پہلو بھی ہوندے سن، بہت ہوندے سن، لیکن یارو اللہ رسول دے حکم نو غلط بھی نہیں سن سمجھدے، اللہ رسول دے حکم دے مقابلے وچ کسے کافر دا حکم بھی نہیں سن منتے۔ یہ دو ظلم وہ لوگ نہیں سن کرتے، تاں گناہگار سن، کافر نہیں سن۔ تے جڑا اللہ رسول دے حکم نو غلط سمجھے یا اللہ رسول دے حکم دے مقابلے وچ کافر دا مننے، وہ پھر مسلمان نہیں رہتا۔ جو قرآن مجید نے کافران دے حکمات چلن والے نو کسے تھان تے مومن نہیں آکھیا، اس مشرک دا لقب دیتا ہے۔ کی
ارشاد ربانی نے فرمایا وَإِنْ أَطَعْتُمُوهُمْ إِنَّكُمْ لَمُشْرِكُونَ. توجہ ہے. فرمایا اگر تم کافروں کی اطاعت کرو گے، بات مانو گے تو تم پکے مشرک ہو. ہوں تصا قرآن کھول کے کسی نے آخو اینا مینو وکھا چھڈے کہ کافروں کی اطاعت کرنے والا مومن ہے، جے قرآن چ لفظ مینو کٹ دو میں زبان مار دوں. گل کرو. اور سن اتنے گل کر لگا سلطان باؤ سرکار دا شعر چپڑ دے مقرر کر آخر جی انہیں فرمایا نال شفا سرور عالم چھٹتی عالم سارا. آپ چھٹے چھٹے اور میں کیا مرے جے حضور پاک دی شفاعت نال جے مطلب شیر دا اے وے جو سارے کافر بھی تے مومنی پورا عالم جو پیان ہے کوئی سارے چھٹ جان گے تے جہنم کھوتیاں لی بنی نہ دسو اور جہنم کہاں جانا. اور میں سلطان دا شیر بھی سنانا تیرا مطلب بھی سمجھانا. سمجھا چھوڑا. سلطان فرماندا بے بسم اللہ اسم اللہ دا تے اے بھی گہنا پارا ہو نال شفاعتی او سرور عالم اتے چھٹ سی عالم سارا سرکار دی سنو. شفاعت رسول دیاں نے کئی قسم. میرا ایک پورا موضوع ہے شفاعت رسول. اتنے میرے خیال تو ہوں نہیں آیا ہونا. اس میں شفاعت دیاں ساریا قسم بیان کی. جب ایک قسم وڈی شفاعت جنوں آخیا جاتا ہے وڈی شفاعت وہ کیڑی ہے جدوں سارے دے ساری دنیا کافر مومن سب ننگے پنڈے محشر دے میدان تڑف دے ہون گے نا تے پسینہ عملاں دے مطابق جسم نو ولیٹیا ہونا ہے. زمین تپدی ہونی سورج سویرے دے تے کھڑا ہے. اس حالت اللہ تعالی حساب نہیں شروع کرے گا. حساب نہیں شروع کرے گا تے دنیا پریشان ہے. رب حساب تے شروع کرے جڑے پاسے تھکنا سو سکتے کتوں تو جان چھٹے تنگ نہیں. ہاں محبوب خدا تک محبوب خدا فرماؤ گے آنا لہا اس مصیبت دا حل میں صدقے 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 یا رسول اللہ. توجہ نال بول سبحان اللہ. آنا لہا تاڑی اس مصیبت دا حل میں محبوب خدا اللہ تعالی دی بارگاہ میں سجدہ کریں گے. رب سونا فرماوے گا محبوبہ سر مبارک اٹھا سوال فرما لیندا جا. محبوب خدا سر مبارک اٹھا کے سوال کریں گے مولا انہاں دا حساب چا شروع کر. حضور دی اس شفاعت تے سفارش دے نال رب حساب شروع کر دے گا. ریا مسئلہ اگاں جانا جنت دوزخ نو او بعد وچ ہے. او ایمان تے عقیدے عملاں دی ونڈ نال جانے پاک مصطفیٰ دی پھر اگے شفاعت دیاں ہور ونکیاں ہون گیاں. جڑا سارے چھٹنے وہ اس نے معاشر دے میدان وچ صرف حساب واسطے چھٹنا ہے.
حساب شروع کرانے تے جاہل نہ مراد سمجھ بیٹھے آخے جڑا سلطان بہو جو آخیا ہے سارا عالم چھٹسی تے اتھا سارے مڑ چھٹے ہوں سمجھ لگی کوئی نہ سجنا پڑھنا ہو رہے سمجھنا ہو رہے جی یہ ہوئی سلطان بہو نے جنہ دی اگلے دن میں کتاب پڑھ رہا تھا عین الفقر میرا ایک موضوع تیار ہو رہا ہے شان سلطان بہو لاہور تو پرائیں بارڈر والے پاسے ہڈیارا برکی ہڈیارا اتنے لگنا ہے انشاءاللہ اس وڈی 11ویں دے اتنے شان سلطان بہو ہاں پھر پتہ لگنا ہے سلطان بہو صاحب کون تھا سن جی انہوں نے خالی نہ ہی سنے نے عین الفقر کتاب دا حوالہ ہے سلطان بہو آپ فرماندے نے تمباکو نوشی جڑی یہودیاں دی رسم ہے یہ پیون والا یہ کرن والا نمرود مردود دے درجے چ جدو میں گل پڑھی میں کہ ہو جس بابے فتوا دیتا ہے انہوں دے دربار سے جڑے بیٹھے نے وہ چوکھا پیندے نے وہ تے ادو جاؤ تے ایڈا حکا جڑا چویندا نہیں سے پھردا رہندا ادھر جاؤ تے ایڈی وڈی چلم یہ چلما پیاں چلدیاں ہن وہ چھپائی بیٹھن سلطان بائی باہو نو فقیر کھولے گا فقیر کھولے گا انشاءاللہ توجہ ہے بولو سبحان اللہ پر سجنا میں پوچھنا اساں تے حرام نو حرام نہیں سمجھتے پے ساڈے میلاد دا حال ویکھ کا کتنے اپنے کھڑے ہاں ساڈے لاہور چ ہوئی ہے میراتھن ریس 20,000 لڑکیاں نسیاں جی ایک نہیں دو نہیں پھر نسی کوئی 80 دی رفتار تے کوئی 90 تے کوئی 120 تے کوئی پورا میٹر کڈی کر جڑے ڈیڈی سن لانتی وہ پچھوں کنڈ تے تھاپی مار کے تے نال والے آندے سن ویخ میری اگوں نتی جاندی تیری پچھاں رہ گئی میری اگاں پہ جاندی انج پی گئی کچھیاں انج دے سور دے بچے جو کرن میلاد تو ابو لہب والا نہیں ہونا آخر میرے پیر دی دعا پڑی ہے وہ کار پوی تیر ہی چنگا جڑا اگر پیر میرے دی دعا پڑی گا وہ نسی جاتی ہاں پھر کراون والے سن نا جڑے کراون والے وہ وڈے سورمے انہیں پتا کیا کہ انہیں آخیا جی اصل اس واسطے پکرانے جن امداد ہوے گی نا یہ زلزلہ کے متاثرین کو دی جائے گی میں کہ تاکہ دوسرا زلزلہ راہ چ پی جائے والے جاندے ہاں ایمان نال دسوئے میں نہیں یار سن میں پوچھنا سوال کرن لگا میں جواب دیا جی سڈیاں سکول نہ پڑھیاں دیا بہن انہوں نے اسی آخیے ذرا نس کے وکھاؤ وہ ساری کی خدمت کرن گیا اچھا ان پڑھ لتر پھیرے نسن کا نہ سن جیڑی 14 پاس کر گئی 18 پاس کر گئی پتہ نہیں کنے پاس ہو گئے کلاساں او کچھیاں ایک نہیں دو نہیں وہ 20,000 کچھی پا کے تے میدان چ جاوے تے میں پوچھنا ہوں تھوڑے نزدیک شعور والی کیڑی ہے نہ ہوئے نہ یہ بے شعور ہے یہ ڈنگر ہے اور سمجھ لو ظالموں انے ہون دی ساڈی اخیر ہے تے اساں کی آنے میلاد بخشوانا جو 20,000 16 چڑھی وہ میدان چاہ جاوے تے کچھی پا کے ننگی نچ انہوں اتنا آنے شعور والیاں پروفیسر سکول پڑھاوے شعور یہ ہے ترقی یہ ہے کہ جیڑیاں یہ کام نہ کرن لانتی یہ لانتی کام جیڑیاں بخت والیاں نہ کرن انہوں
آخر بے شعور جی شعور والیاں وہی نے نا جہیا نہیں پہ نسن تے آدیاں تو مڑ سمجھ لے یہ تعلیم شعور کڈن واسطے دین واسطے نہیں. جے شعور کڈن واسطے وے نا یہ تعلیم سمجھنا. ہوں انہوں نے پوچھ کی کیتا جی آخے جی میراتھن ریس کر کے ہم نے ترقی کی ہے. اس کے بغیر تو ترقی ہو ہی نہیں سکتی. تو پھر ملاد کیون نہ ہونا؟ جڑا قرآن دے صفحیاں دے صفحے پی جاوے ورکیاں دے ورکے کھا جاوے منکر بن جاوے پیرا تھلے لتاڑ مارے یہودیاں دے پیچھے چل کے تو کی سمجھنا ہے؟ وہی رب دیکھ ویکھنی رب وہ شکر پارے ویکھنے رب اندیاں جھنڈیاں ویکھنیاں وہ ملاد نہ آکھی وہ کرسمس ہے وہ سال کیا ہے. ملاد اسی کا ہے جس نے محمد عربی کے رسالت ایمان دین کو دل سے مان لیا. دوسرے لفظ مینو آخر دے جڑا کفر و برائی دا پورا مخالف ہو سی اس دا ملاد مستفا دی بارگاہ وچ قبول ہو سکتا ہے. رب دی بارگاہ وچ قبول ہو سکتا ہے. جدا سکول ٹی وی یہودیت نال اتفاق ہے نا اس کا ملاد لتوں پھڑ کے انہوں جہنم تے سٹا سکتا ہے جنت نہیں وکھا سکتا. یہ مسئلہ رب العالمین نے ابو لہب تو کرا کے تے سانو ایو مسئلہ سمجھایا ہے. وہ ابو لہب پہ سردا جے دودا کھچ نہیں جے جنت جا سکیا پر جے میرے مصطفیٰ کریم سرکار رسول نہیں منیا انہیں تے خالی بھتیجا چا سمجھیا تے سمجھ کے انہیں خوشی چا کیتی ہے تے رسالت دا دشمن بنیا ہے تے ولادت تے خوشی کیتی سی تے اساں اس دے اس عمل دے نال جنت انہوں نے دتی دوزخ سڑدا ہے صرف اے انگلی دے وچوں تھوڑا جا سکھ تے لیندا ہے. اوے نہ میرے نبی دی آن والی امت جے تساں رسالت دے دشمن بنے شریعت دے مخالف بنے کافراں دے حامی بنے کفر دے یار بنے پھر تساں کیتے ملاداں ایو حال ہونا جے تانوں بھی تھوڑا جا سال تو بعد سودا قبر چ لب جانا ہے پر یہ نہ سمجھا جے جنت جانا ہے. جنت تو نہیں پہنچنا ہے جنہیں حضرت بلال آگے دین منیا ہے. اور سمجھ لگی نہ مرو. یارو میں ساڑھے اس گل پچھوں گیا لاہور دے ایک بڑا جامع نظامیہ مدرسہ ہے اندا ایک مدرس مینوں تقریر تے بلا بیٹھا میں گل کیتی میں کہ میلاد دے قبول ہونے واسطے ایمان شرط ہے ایمان نہ ہوے تو رب کوئی شک قبول نہیں کردا. وہ اگوں آندا لے کوئی گل کرن والی ایمان میلاد قبول کرنے واسطے کوئی شرط نہیں جڈا وڈا بے ایمان ہوے میلاد کرے گا بخشیا جائے گا. وہ خدا میں کہ تہاڈا بیڑا غرق کرے پیو دی شریعت بنائی کھڑے جے سارا قرآن منسوخ کیتی کھڑے جے سارا دین بدلی کھڑے جے تو ہن جڑی میں ونڈ کیتی ہے کوئی سمجھ آئی نہیں. کرسمس تے میلاد دا فرق سمجھ کرسمس تے میلاد دا سالگرہ تے میلاد دا میلاد اسے دا ہی جڑا ایمان والا تے ایمان والا وہ ہے جڑا مصطفیٰ کریم سرکار دی شریعت نو منے تے یہود و نصارا دے ہر کام دے خلاف ہر برائی تے کفر دی مخالفت کرے. سمجھ آ گئی نہیں؟ دعا کرو صدقہ مدینے دے تاجدار دا رب العالمین سانو سنی بناوے اساں حضور دی ولادت تے بھی ٹھریے رسالت تے بھی ٹھریے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین. میرے کشت ہاں ساڈے ماتم دے کتاب آ گئی ساڈی عزتاں دے ماتم دے میں نہ تھپیا نا جنسی بے راہ روی اور قوموں کا زوال. اس پروفیسر اختر علی کالس چودھری اختر علی کالس دی لکھی نگارشات لاہور تو چھپی. اس بندے ثابت کیتا ہے عورتاں جتھے جتھے گئیاں نا سکول سرکاری غیر سرکاری جڑے بھی ہیں سب زنا دے اڈے نے کفر زنا دے اڈے ثابت کیتا ہے. یہ کتاب 12 روپیہ حوالے آج خرید کر لو تینوں پڑھو تو پھر روئیے پاسے بیٹھ کے ساتھ کیتا جی جی پھر میں تڑفدا پھرنا نا میں تڑفتے ہی رہو گے اور جنہ چر مسلمان تڑفے گا نہیں انہ چر بچ نہیں سکتا. قسمیہ بیان نہیں. علامہ اقبال آندا مسلیا کافر بت خانے جاگدا ہے تو مسیتے ستا ہے.
وہ بت خانے جاگدا کی مطلب کافر کفر نال جاگے تو ایمان نال بھی نہیں جاگنا نہیں فکر تیرے نال کی پیا ہوندا ہے اور سنو ہاں ساتھی پہ آخر بم پھٹیا پتر جڑے جلسے رکواندے پے نہیں بم پھٹایا مقصد یہ ہوئی سی بھی جلسے نہ ہو بہانا لب جائے کیونکہ قوم ساری اگوں پاگل ہے یہ بچارے ہیں جنہ تیری مرضی نچا بے لیا ہوئے جنہ تیری مرضی نچا بے لیا نچن دے بادشاہ نے انہاں ہاں تے انہاں نہیں سن لینے نہ آخنا بابا دفعہ 44 لگ گئی بس انہاں اگوں یہ نہیں آخ سکنا وہ تاری مونج کٹی چ ہر برائی ہر بغیرتی ہر جگہ دے اتنے جاری موت دا خوہ دا موت دا خوہ چلتا ہے تے سپیکر اتلے لگتے ہیں تے آواز کتوں تک جاندی اچھا 10 میل تے موت دا خوہ جس خوہ تے موت ملے وہ دی آواز 10 میل تے جاوے تے جتھے زندگی ملے قرآن نال یہ دی آواز وچ رہے نسل تیری میں انہوں دے خلاف نہیں سکول دے خلاف ہوں جو یہ ہوئی نسل ساری ہے ہوں یہ ہوئی سارے بال جڑے پڑھتے پہ پوچھو کدھر وچ لاونے مونج کٹیچی اگلا وچ لگا کھڑا ہے تے ایڈا بے ایمان بن گیا پچھلے تو نویں لوائی آنا ہے مرن دے انہوں پچھلے نہ لوا مکن جان چھٹے تے نبی دا نظام آوے جنوں پوچھو وہ اصل سور ہے نا بے ایمان ہے نا وہ تیرا بال کتنے سکول کیوں آ کے بچ لگ جائے کی مطلب سور بن جائے سبحان اللہ اس عقل تو بھی صدقے دعا کرو صدقہ مدینہ دے تاجدار دا رب سمجھ عطا فرماوے جنہ موسم خراب سی جویں دے حالات خراب سن جو بھی سی الحمدللہ کچھ نہ کچھ آپ کر ہی لیا نا جو میں اپنے سینے دی گل تھوڑے میں کھٹنا چاہتا تھا امید پی گئی آ گئی آخر دعوانا الحمدللہ رب العالمین مصطفیٰ جان رحمت پھیلا جو سہانی گھڑی چمکا جو سہانی گھڑی چمکا طیبہ کا چاند اس دل افروز ساتھ پیلا مصطفیٰ جانے شمع بز میں ایک میں گل کرنی میرے بارے ضمیر فروش ملا آندے نے یہ سی پردہ پائی پھردا ہے دیوبندی اتوں کپڑے اوڑی پھردا ہے جے سجنوں میرا اعلان سنو جے سنی ایویں ہوندے نے جویں اے نے تے میری طرفوں سنیا تے لعنت تے جے دیوبندی اینو آکھدے نے جڑا نبی سرکار دے سچ دین حق نو بیان کرے تے میں سن لو مڑ پکا دیوبندی جے پکا وہابی دیوبندی میں منہ مطلب یہ نکلیا سچ آخنا دیوبندیاں دا شیوا ہے چوڑے ثابت کیتا ساڈے سنی جھوٹے ہوندے نے اور میں تینوں ثابت کر کے دے دینا پیا کہ کوئی دیوبندی وہابی سچ نہیں بول سکتا سچ بولنے والا جدو بھی نکلے گا اللہ دے فقیراں ولیاں نو منن والیاں دا غلام ہوے گا اے نا مراد چوڑ چپٹ ہے یہودی دے ٹکر تنن والے بے غیرت بے ایمان مدرسے بش نو ویچی بیٹھے نے
بش دے کول ڈالر لے بیٹھے نے، چشتی نہ وکیا ہے نہ جھکیا ہے، اور حضور دے جوڑے مبارک دا صدقہ نہ کدی ضمیر دا سودا کر سکتا ہے، کرے گا۔ پر سجنا حضرت سیدنا امام شافعی رحمت اللہ علیہ آپ سرکار دے بارے آندا ہے، آپ نو کسے آکھیا یہ شیعہ تے رافضی ہے، شیعہ ہے؟ آپ نے فرمایا کیوں؟ انہیں آخیا تو اہل بیت نال محبت رکھنا ہے۔ آپ نے فرمایا جے اہل بیت دی محبت شیعہ دے کول ہے نا تو پھر میں پکا شیعہ جے۔ چلو سن لو سن لو، امام شافعی نو کسے مینا ماریا کہ تو شیعہ ہے؟ آپ نے فرمایا کیوں؟ کیا تو حب اہل بیت رکھنا ہے؟ آپ نے فرمایا ان کان حب آل محمد رفضا، ان کان حب آل محمد رفضا فلیشہد الثقلان انی رافضی۔ شریعت دے تیسرے امام نے جواب دیتا ہو اگر اہل بیت دے نال پیار رکھنا رافضیت شیعہ دا کام ہے، پھر لوگوں سنو شافی پکا شیعہ جے۔ امام شافی دسو حب اہل بیت نال شیعہ نہیں بنتا، حب اہل بیت نال مومن بنتا۔ میں بھی اج وہی جواب دینا، حق آکھنا سچ آکھنا، نہ اپنا ویکھنا نہ غیر ویکھنا، کوئی نہ ویکھنا، دین حق قرآن سچا سنا دینا۔ جے نو دیوبندی آکھ لے تو پھر میں کٹر دیوبندی جے۔ وہ سجنا ہاں تو میرا اعلان ہے کوئی بے ایمان بد مذہب ان کا کام کر سکتا ہی نہیں، یہ وہی کرتا ہی جب تے بابا فرید ورگے دی نگاہ ہوندی ہے۔ سونا لکھاں لکھاں دی نفری رکھنے والے دیوبندی تنے پے نہیں، سپاہ صحابہ خون خرابہ، قاضی نہ ماں راضی نہ پیو راضی، نہ خدا راضی نہ رسول راضی، بے ایمان لکھاں نفریاں رکھنے والے گونگے بن کے بہ رہے ہیں۔ بش بش پوچھڑ تے پیر رکھے انہیں آخیا ٹھیک ہے جی میں کر لینے۔ وہ دیوبندی سن تے موتر دی جھگ آنگو اے میرے علی دا کتا کھڑائی۔ میں یہودیاں دے کٹواں نوں پوچھنا ملا ٹکر خور بے ایمان ختمی ختمیاں دین ختم کر کے ختم تے بیٹھا وہ موج کٹی جی اے میرے علی دا کتا ہی حکومت گورنمنٹ ٹیل والے چشتی نہ وکیا نہ چپ ہویا پورے ملک چ بولدا پھردا حضور دے صدقے جب تک جس میں جان ہے بولدا ہی رہا گل کرن والی ایتھے کاڈو کتاب انہاں دا میں مکالا کیتی جاواں اے نا انگریزی چوہے ملوڈے بہاڑی دے کی نے اوئے میں لاہور والے دیا پوچھا وڈ دیتی بہاڑی والے وال نہیں جان گے دے مکالے بے کرتیاں دے میں کیوں خلاف ہویا مطالعہ پاکستان و جنرل فیس بش نے جو نصاب بنا دیتا یہودیاں حکومتوں نے انہیں قبول کر کے مدرسے داخل چکیتا ہے ڈالر لینے پیسے لینے صفحہ نمبر 48 دے اوتے انہاں نام مراداں دے مدرسیاں دے سبق نے لانتیاں دے جڑے میرے خلاف ہوندے پے آ ویکھ 48 صفحے دے لکھے قومی زندگی کے ہر شعبے میں عورتوں کی شرکت کی حوصلہ افزائی کی جائے جی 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 یہ کوئی ماچھی والا آئی میں نام مراد شاہ نہیں میں نام مراد شاہ نہیں ہوے سید وکے کافر جات میں حسین دے درد کتیاں دا کتا میں سید نہیں جٹ دا پتر ہاں مینو کو نہیں خرید کر سکیا ہوے حسین دا پتر تو وک جائے حسین وکیا بجو کی ویک گئے ہوئے قومی زندگی کے ہر شعبے میں عورتوں کی شرکت کی حوصلہ افزائی کی جائے کی مطلب آخر رنا بنن کلینڈر تے مولی پیچھو تھپکی مارے لمبے روٹ تے چلنی لمبے روٹ تے چلنی تھی چلی جڑا ملتان تو بہاڑی آتا ہے
اسلام آباد تو سیدھا لاہور تے لاہور تو سیدھا ملتان تے بہاول پور جڑا ہوئے تے مفتی دی دھی ہوندے بیٹھی ہوئے تے مڑ سواد آوے سبق تے جے میں اس ایمان نال دس ساڈا اسلام آکھے عورت بانگ نہیں پڑھ سکتی یہ کتے آخر ہر زندگی کے شعبے میں ہر میں عورتیں شرکت کریں تو پچھوں تھپکی مار کے حوصلہ دو دب کے رکھنی دار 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 مڑ سن حضرت ابراہیم دے چیخے نو حضرت ابراہیم دے چیخے نو کرلی بڑے پھوکے مارے سن پر کرلی دے پھوکیاں نال ابراہیم نہیں سڑے تے انہاں بے ایماناں دے پھوکیاں نال چشتی نہیں پھڑ سکدا یہ کرن میری مخالفت یہ دین دی مخالفت کر رہے ہیں ہاں یہ دین دی وجہ نال میرے دشمن نے میں انہاں وانگوں بے ایمان بن کے بے غیرت بن کے میں بھی ڈالر لے کے پیسے تے یہ ہوئی کچھ کفر میں اپنے کول چ رکھاں تے پھر تے میرے بھرا نے پھر آخر گے چشتی صاحب کو بلاؤ 20,000 دے کر چشتی صاحب تو سبحان اللہ میں ورگا دلہ بن جا تو سبحان اللہ جی میں کفر کے خلاف ہوں تو مڑ اگوں نچن والی قوم وہ جی ہے جی یہاں کے نال نچتی کھڑی ہے انہوں مرن دے سن لو ان دا ملا ملاد پڑھنے والا ابو جہل نال سڑے گا کافر بے ایمان ہے یہ جو سبق میں لکھے کھڑے نے ایک کفر ہے جڑا اس نال اتفاق رکھے تعلیم سمجھے کافر مرتد دے دار اسلام تو خارج ہے مسلمان وہی ہے جڑا عورتاں مرداں دی اوویں ونج کرے جے رب نے قرآن کیتی تے اے ونڈ چھوڑ کے تے کفر لا کے تے پھر جڑا میلاد دے اوتے انج دے ملہ نو سدے گا نا پہلو ملہ اگوں جہنم جائے گا اے ابو لہب والا میلاد ہی ہوندا پہلو اے پڑھن والا جاوے گا پیچھے سنن والا سمجھ لگی ہاں یہ میری تنبیہ سی میں خبردار کرنا مقصود سی تو مت سوچنے اگلے دن میرا کرم پور پولیس والے جلسہ کرایا آپ کرایا منتا ترلے کر کے کرایا انہیں ربانی صاحب نے آخیا جی بلانا ٹھیک نہیں تو تیروں اندر کرنی وہ میرے کو آر ہوا اتنے لودرا آتا تیری مہربانی آ گئی میں جلسہ دروں میں الحمدللہ گواہ نے سنگھی سارا عملہ بیٹھا سی نہ چیز جی میں حق آخد تھلے تو لے کے اتنے تک اوے حق آخیا میں اتے سوچ لیا میں کہ چشتی اج تیرا امتحان ہے اج جی انہوں وہنا تو رب تو گیا تو پھر میرے رب میں مدد منگی رب تے رب دے رسول کو سونے کرم کری قائم رکھی ہر تھان سے جی حق آخنا اوے آخانی اوے آخیا انہیں مڑ پیسے بھی سٹے خدمت بھی کی انہیں دسیا وہ کوئی سچ آخر والا ہوئے تو اصل بھی قبول کر لینا کھڑے نہیں ہوں 35 کیس بنے پے چلو مینو آدھے کیوں بنے میں کرتوت جو کر دے اور قسم خدا دی کر کے آنا میں نے میرے شیخ فرمایا جب جیل تو میں باہر آیا میرے شیخ فرمایا موجہ لوٹ بس رب دی طرف تیرے تک وقت سی امتحان سی جا موجہ لوٹ کوئی طوفان تیرے حل نہیں آ سکے گا سندھ تک جانا قسم خدا دی کر کے آنا پتہ نہیں کتنے کتنے میں بول آیا کتنے تمہیں سوچ نہیں سکتے گھر دے میرے سنگیا ہمیشہ مجدد الفسانی کی سنت ادا کرتے ہوئے جابر سلطان کو کلمہ حق کہنے والے کفر کے خلاف بولنے والے حضور کی امت میں ضرور پیدا ہوتے رہیں گے ان کے مخالف بھی بنتے رہیں گے فیضی جیسے ملا جی میں شیخ مجدد الفسانی دا دشمن فیضی بنیا سی فیضی عام چھوٹا ملا نہیں تھی انہیں تفسیر لکھی ہے سواتع الالہام تفسیر بے نقطہ جی 2 جلدیں پدارت مل جاندی عربی تفسیر لکھی سو ایسے حرف لے آندے سو عربی دے جنہ نقطہ ہی کون پوری تفسیر لیکن وہ مردود دین دا مخالف بن کے اکبر دے نال جہانگیر دے نال لگا رہا شان جو پائیے تو پھر مجدد الفسانی رب دی بارگاہ وچ او لتر کھائے لتر کھاندا ہو سی تے حضرت مجدد الفسانی ولیاں دے تاجدار بنے بیٹھے نہیں
صل علی محمد وعلى آله وصحبه وبارک رب العالمین رب العالمین رب العالمین محبوب خدا دے جوڑیاں دا صدقہ پناہ دے ہدایت دے دشمنان اسلام نو تباہ فرما دین حق دا بول بالا فرما دین حق دا بول بالا فرما صلی اللہ تعالی علی حبیب محمد وعلى آله